ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم گزشتہ جمعہ فکر موت سے سی، پچھلا جمعہ موت تو کے قبر تے سی، آج دا یہ مبارک اور مقدس جمعہ قبران دے وچوں کن کن حالات دے اندر اٹھایا جانا ہے، اور میں سورہ زمر دیاں آیات 4 تلاوت کی تھیاں نے۔ رب کائنات نے قرآن دے اس عظیم مقام دے اندر قبران دے وچوں اٹھن دا ذکر فرمایا۔ قرآن اس بات دا اعلان کر رہے ہے وَنُفِخَ فِي الصُّورِ، جدوں سور پھونکیا جائے گا، سور دا معنی ہے پھونک ماری جائے، جیڑا فرشتہ اسرافیل ہے نا جنہیں پھونک مارنی ہے انہیں کرنا سامنے رکھی ہے، سجا گوڈا انہیں موندہ مارے ہے، کانو دا رحمان والے او دی اے ہی نماز ہے، اے ہی عبادت ہے، او اللہ دے حکم دا آرڈر دا منتظر ہے، انتظار کر رہے ہیں۔ آمینہ دے لال فرماندے نے جدوں نو آرڈر ہونا ہے نا انہیں پھوک مارنی ہے، او دی پھوک چ اینی طاقت ہوئے گی سمندران دے پانی بھی اگ بن جان گے، پہاڑ جڑے نے انہی ہوئی روئی دی طرح اڑ پین گے۔ میرے بھائی کوئی زمین تے تینوں پہاڑ، کوئی مکان، کوئی پلازا، کوئی بلڈنگ نظر نہیں آئے گی، ہر چیز ملیا میٹ ہو جائے گی، زمین چٹیل میدان بن جائے گی۔ ایک پھونک مارے گا پھر 40 دن تو بعد، 40 مہینے تو بعد، 40 سال تو بعد، تینے ہی باتاں حدیث کے اندر آئیاں نے۔ اس حدیث دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے، ذرا حدیث سننا، میں قرآن دے جس مقام نو تلاوت کیتا ہے بغیر کسے تطویل اور تمہید تو، میں کسے لمبی چوڑی تمہید بننا جمعے دا ٹائم مک جائے، میں قرآن دیاں جیڑیاں آیتاں پڑھیاں نے او دا ترجمہ سماعت فرما لو۔
آمینہ دلال جناب محمد الرسول اللہ، اچھی کہہ دیو بہار پیدا کر دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محبوب جی اعلان کر دیو وما قدر اللہ حق قدرہی والارض جمیعا قبضتہ یوم القیامتی والسماوات مطویات بیمینہ سبحانہ وتعالی اما یشرکون۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے، انہاں دا نام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرأ هذه الآیات ذات یوم علی المنبر، جگاں دے پیر منبر تے کھڑے ہوئے نے تے اے تلاوت کر دینے وما قدر اللہ حق قدرہی، اور تساں اللہ دی قدر نو جانے ہی نہیں، تساں اللہ دی قدر کیتی نہیں جویں قدر کرن دا حق ہے۔ مراد کی ہے کہ مشرکہ نے جنہ اللہ دی ذات نہ شرک کیتا ہے انہاں اللہ دی قدر نہیں کیتی۔ جیڑا انسان رب دی ذات نہ شرک کردا ہے وہ اللہ دی عظمت تے خدا دی کبریائی دا منکر ہے۔ جیڑا نبی دی سنت بدعت دی ملاوٹ کردا ہے وہ آمینہ دے لال دی عظمت دا بھی منکر ہے۔ میرے بھائی قرآن وال غور کیجئے، اے آیت تے حدیث جڑی میں پڑھ رہے ہیں، یہ حدیث مسند احمد دی حدیث نمبر 5313 ہے۔ ذرا غور کر دے جاؤ، حدیث دے الفاظ بھی سن دے جاؤ۔ آمینہ دے لال یہ آیت تلاوت کر دینے تے آندے نے آقا فرماندے نے یقول ہاکذا بیدہی ویحرکہا یقبل بہا ویدبر یمجد الرب نفسہ انا الجبار وانا المتکبر انا الملک انا العزیز انا الکریم فرجف برسول اللہ صلی اللہ علیہ وسلم المنبر قلنا لا یغرن بھی۔ آقا علیہ السلام جدوں یہ آیت تلاوت کر دینے تے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ ستے آسمان اپنے سجے ہاتھ تے لپیٹ لین گے جویں روئی لپیٹی ہوندی ہے، تے ستے زمینہ اپنے کھبے ہاتھ تے لپیٹ لین گے تے اللہ کہن گے انا الجبار میں جباراں، انا المتکبر میں متکبراں، انا الملک میں بادشاہاں، انا العزیز میں غالباں، انا الکریم میں کریماں۔ فرجف برسول اللہ صلی اللہ علیہ وسلم، جگاں دے پیر ایک گل کر کے ایک الفاظ کہہ کے اللہ دیاں صفتاں بیان کر کے انہیں کمبے صحابہ دینے منبر بھی کم گیا، ان قریب ایویں معلوم ہوندا سی کہ جگاں دے پیر سنے منبر ہی زمین تے گر جان۔ ایک حدیث اور سنیے، اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یقبض اللہ الارض وَيَطْوِ السَّمَاوَاتِ بِيَمِينِهِ، اللہ قیامت دے دن ستے زمینہ تے ستے آسمان اپنے ایک ہاتھ تے ہی لپیٹ لین گے۔ ثُمَّ يَقُولُ أَنَا الْمَلِكَ، تے 40 سال تک آواز دین گے میں ہی بادشاہاں، تے نال کہن گے اَيْنَ مَلُوكُ الْأَرْضِ، دسو اج زمین دے بادشاہ کتھے نے؟
ایس حدیث دے اندر 40 سال دا ذکر نہیں، اور دوجی حدیث بخاری دی جی دے اندر 40 سال دا ذکر ہے. ستے زمینہ ستے آسمان لپیٹ کے 40 سال تک اللہ کہن گے این ملوک الارض، زمین دے بادشاہ کتے نے، لمن الملک اليوم، آج بادشاہی کدی ہے؟ تو پھر رب خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی. میرے بھائی اگے آئیے، وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ. پھوک مار دینی ہے، جدوں پھوک وجے گی پوری کائنات سن ہو جائے گی، پوری کائنات بے ہوش ہو جائے گی، جنی مخلوق بے ہوش ہو جائے گی، لیکن اِلَّا مَنْ شَاءَ اللَّهِ، اگر رب نے چاہیا تے کئی بندے بے ہوش نہیں ہون گے. کیوں؟ انہاں دا ایمان، انہاں دا دین، انہاں دی استقامت، انہاں دی للہیت، انہاں دا عمل، انہاں دی نماز انشاءاللہ تعالی بے ہوش ہون تو بچا لے. الا من شاء اللہ، مگر جنہوں اللہ چاہے انہوں بے ہوش نہیں کرے گا. ثم نفخ فیہ اخری، پھر 40 دن تو بعد، 40 مہینے تو بعد یا 40 سال تو بعد دوسری پھوک وجے گی. پہلی پھوک وجے گی، سمندرہ چگا لگ جان گیاں، ہواواں تے فضاواں چگا لگ جان گیاں، سارے دریا تے سمندر پانی بن جان گے. اللہ اکبر، کوئی زمین تے پہاڑ تے درخت، کوئی بلڈنگ نظر نہیں آئے گی. فرمایا پھر دوسری پھونک بجے گی، فرمایا فَإِذَا هُمْ قِيَامٌ يَنْظُرُونَ، لوگ اپنیاں قبراں چوئے میں باہر آؤں گے جویں زمین چوں کھیتی اگ پیندی ہے. اللہ اللہ حق اللہ دے اگے آئیے نا. وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا، وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا، ساری زمین اللہ دے نور نہ روشن ہو جائے گی. اللہ اللہ حق اللہ. وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا، پوری زمین روشن ہو جائے گی. وَوُزِيَ الْكِتَابِ، چٹھیاں لوکاں دے سامنے کھل جان گیاں، نامہ اعمال کھول دیتے جان گے. وَجِيَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ، نبی بھی اللہ دی عدالت پیش ہو جان گے، شہید بھی اللہ دی عدالت پیش ہو جان گے. وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ، انہاں دے درمیان حق دے فیصلے ہو جان گے. وَهُمْ لَا يُظْلَمُونَ، اوتھے کسے تے ظلم نہیں کیتا جائے گا. وَوُفِّيَتْ كُلُّ نَفْسٍ مَا عَمِلَتْ، او پورا پورا دتا جائے گا ہر جان نو او دے عمل دا اجر، جو کیتا ہی او تھے مل جانا ہے. وَهُوَ عَالَمُ بِمَا يَفْعَلُونَ، اللہ زیادہ جاندہ ہے جو تسی کر دے ہو. ہن قرآن دا ایک اور مقام سن لو. اللہ فرماندے نے وَيَوْمَ يُنفَخُ فِي الصُّورِ فَفَزِعَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ وَكُلٌّ أَتَوْهُ دَاخِرِينَ. وَتَرَى الْجِبَالَ تَحْسَبُهَا جَامِدَةً وَهِيَ تَمُرُّ مَرَّ السَّحَابِ صُنْعَ اللَّهِ الَّذِي أَتْقَنَ كُلَّ شَيْءٍ إِنَّهُ خَبِيرٌ بِمَا تَفْعَلُونَ. قرآن دا ترجمہ ہوتا ہوئے تے چیخاں نہ نکل جان. قرآن کہہ رہا ہے اوتھے فسائی کا آیا تے تھے ففازی آیا. ففائزہ ففازیہ تے سائی کا دا ترجمہ ایک ہی ہے. جدوں سور پھونکیا جائے گا، پھونک مار دیتی جائے گی، او دو جو کچھ زمینہ دے اندر ہے تے جو کچھ آسمانہ دے اندر ہے سارا کچھ بے ہوش ہو جائے گا.
سارے دا سارا غرق ہو جائے گا الا من شاء اللہ مگر جنوں اللہ چاہے تے اگے کی ہے وَكُلٌّ أَتَوْهُ دَاخِرِينَ سارے انو اللہ اپنی عدالت دے اندر پیش کر لیں دے داخرین تک ایمان ہے ذلیل ہو کے اللہ دے دربار چ پیش کیتے جاؤ گے وَتَرَ الْجِبَالَ تَحْسَبُهَا جَامِدَةً اے جڑے پہاڑ تینوں بڑے مضبوط نظر آؤندے نے جڑے اپنی جگہ تو ہل دے نہیں بڑے مضبوط نے وَهِيَ تَمُرُّ مَرَّ السَّحَابِ ایویں اڑ دے پھرن گے جویں بدل ہوا اگے لائے ہوندے نے ہوا نے بدل نو اگے نہیں لایا ہوندا تے بدل جاندے ہی جاندے نے تیزی نہ ہوا دے اندر یہ پہاڑ ایویں اڑ دے پھرن گے سن اللہ الذی اتقن کل شیء تیرے رب دی قدرت کائنات دی ہر چیز نالوں پکی ہے انہو خبیر بما تفعلون اللہ خبر رکھ دے جو تسی دنیا چ عمل کر دے ہو آئیے قرآن دا ایک اور مقام سن لو تے ذرا رہ نہ جایا جے اللہ فرمان دینے وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ جدوں سور پھونکیا جائے گا ہوا جدوں پھونک مار دیتی جائے گی تے اللہ اکبر کبیرہ سارے لوگ اپنیاں آرام گاواں چو اٹھ پین گے یہ جدو ایتاں نازل ہوئیاں نا مشرکین مکہ ہے آن کے کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم یہ مرن تو بعد دوبارہ زندہ ہونا ہے انہیں ایک نا ہڈی پھڑی ہے تے ہڈی نو پھور دا آ رہا ہے ایسرا نا خسیدہ جی ہڈی ہے تے انہوں پوردہ آ رہے ہیں تے آن کے اندہ وَزَرَبَ لَنَا مَسَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَنْ يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنْشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ ہڈی پھڑی ہے تے آندہ محمد صلی اللہ علیہ وسلم تسی آندے ہو مرن تو بعد زندہ ہونا ہے اے ویکھنا کیویں زندہ کرے گا تے آقا فرماندے نے کل یحیی الذی میرے محبوبہ انہوں دو ٹوک جواب دے دے انشاءہا اول مرہ وہ پوچھن والیا رب نے اودوں بھی پیدا کیتا سی جدو ہڈی دا بھی نام و نشان کوئی نہیں ہون تے پھر ہڈی ہے تے رب نے اس ہڈی تو وجود بنا لینا اللہ اللہ حق اللہ ذرا غور کیجئے جس حالات کے اندر جانا ہے اسے حالات کے اندر ہی اٹھنا پینا ہے کوئی دنیا دی طاقت جدو ایک قبرہ چو اٹھائے جان گے نا تے قرآن اندہ قالو یا ویلنا من باسنا من مرقدنا حازا ما وعد الرحمن وصدق المرسلون جنہاں نو قبراں چ عذاب ہو رہے ہیں سپ تے ٹھوئیں وڈ وڈ کے کھان دے نے وہ بھی اپنیاں قبراں چو باہر آن گے تے کہن گے اسی اپنیاں آرام گاواں چ ستے سانو اج کنے جگہ چھڑے ہیں آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے سب تو پہلے
میری قبر پھٹے گی، میں قبر دے وچوں باہر آواں گا۔ سب تو پہلے یہ بھی میرے پیغمبر دی ایک صفت خاص ہے، نبی دی عظمت شان ہے، سب تو پہلے مینوں لباس پہنایا جائے گا۔ قبراں چوں ننگے ہی اٹھنا ہے، جس طرح ماں دے شکم چوں دنیا تے آئے ایسے حالت چ قبر چوں اٹھنا پینا۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں انا اول تنشق القبر، سب تو پہلے میری قبر نو شک کیتا جائے گا، تے اس تو بعد میرے اس حجرے دے وچوں حضرت عیسیٰ علیہ السلام دی قبر کھل جائے گی۔ اس تو بعد میرے ابو بکر باہر ہوں گے، میرے عمر باہر ہوں گے، اس تو بعد پھر بقیع والے جننے میرے صحابہ نے وہ سارے ہی قبراں چوں باہر آ جائیں گے۔ تے اے جننے بھی جو دنیا تو فوت ہو گئے میں اج تو کئی ہزار سال پہلے، یہ عجب الزمب، عجب الزمب دا کی معنی ہے جی ریڑھ دی ہڈی ہے نا، اینو قبر دی مٹی نہیں کھاندی، باقی سارا وجود ہی کھا جاندی، یہ باقی رہی گی۔ ایسے ہی ریڑھ دی ہڈی دے انسان دا وجود قائم کیتا جائے، یہ سم جیڑی ہے نا تیرے وجود دی سم یہ باقی رہنی ہے، تے جس حالت مریا اسی حالت ہی اٹھایا جائے۔ تے آمینہ دے لال فرماندے نے سب تو پہلے میری قبر دے کول لے آ کے نا سواری پیش کیتی جائے۔ اللہ اللہ جد قبراں وچوں نکلن حسن محشر طرف روانہ، جد قبراں وچوں نکلن حسن طرف محشر طرف روانہ، او اسوار برا کے چرسی تے سرور دعا جہانا، حسن حسین اوٹھاں تے حسن تے زینت ناک اسواری، تے مومن سب اسوار حسن تے تین مہار سنہری، جڑے مومن نے انہاں دیاں قبراں دے کناریاں دے اتے لیا کے سواریاں کٹیاں کر دیتیاں جان گیاں۔ اے پوچھن گے او تسی ایڈیاں سوریاں سواریاں؟ وہ کہے گی میں تیری نماز ہاں، میں تیرا حج ہاں، میں تیری زکات ہاں، میں تیرا صدقہ ہاں، میں تیرا روزہ ہاں۔ اے جڑے نیک عمل کرنا نا اللہ انہاں خوبصورت سواریاں بنا کے تیری قبر تے کنارے تے کھڑی کر دیں گے، تے مومن و سواری تے بھیجے گا، فرشتے دی مہار پھڑ کے نو اللہ دے دربار چلا دے۔ دعا کریا کر اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے، اچھی کہہ دو آمین۔ اللہ اکبر کبیرہ، جگاں دے پیر فرماندے نے اس دن سورج جیڑا ہے جیڑا آج 9 کروڑ 26 لاکھ میل دور ہے بالکل سوانے دے تے آ جائے گا، زمین تانبے دی بن جائے گی، تے کئی اپنیاں قبراں دے وچوں اٹھن گے۔ جے کوئی خودکشی کردہ مرے ہے وہ خودکشی کردہ ہی اٹھے گا، جے کوئی شراب پیندہ مرے ہے شراب پیندہ ہی قبر چو باہر آئے گا، جے کوئی بدکاری کردہ مرے ہے تو بدکاری کردہ ہی قبر چو باہر آئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ وَأَخْرَجَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا، وہ لوگوں زلزلہ آئے گا، زمین سارا کچھ اپنے وچوں باہر سٹ دوے گی۔ اگر کوئی حج کردہ مرے ہے تو قبر دے وچوں لبیک لبیک اللہم لبیک کہندہ ہی اٹھے گا۔ جے کوئی دنیا دے اندر ویکھ لے شراباں پیندہ مرے ہے شراب پیندہ ہی اٹھے گا، تے جے کوئی سجدے دی حالت مرے ہے وہ سجدے دی حالت ہی قبر چو باہر آئے گا۔ تے مولانا فرماندے نے نا جیڑی حالت جس حالت وچ مردہ کوئی اسی ہی حال اٹھی وے۔
واہ حافظ محمد لکھوی اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما اچھی کہہ جو آمین جس حالت وچ مردہ کوئی اسے ہی حال اٹھاوے جے جاری خون شہیداں مہکے مشک معطر ٹھیوے تے حاجی پڑھ لبیک اٹھی سن موئے جو حج کریں دے علم قرآن جو پڑھ دے مردے اٹھی سن او پڑھیں دے تے وچ نماز مرے جو کوئی اٹھ سی پوری کردہ مارو مار کرندہ اٹھ سی جو وچ جنگاں دے لڑدہ جڑا جنگاں لڑدا مریا وہ ایسے حالت دے اندر ہی دنیا تو جائے گا تے کئی ایسے بھی ہون گے اللہ اکبر کبیرہ اما جی عائشہ نبی علیہ السلام فرماندے نے کئی قبراں چو باہر ہون گے انہاں دیاں شکلاں سوراں دیاں ہون گیاں پچھلا دھاری انساناں والا ہی اگو شکل سور دی ایک قبراں دے وچوں ہون گے اٹھن گے تے شکلاں سوراں دیاں ہون گیاں پچھلا دھر جیڑا ہے اس طرح انساناں والا ہے آواز آئے گی انہاں دیاں شکلاں سوراں دیاں کیوں بنا دیتیاں نے انہاں نے قرآن تے عمل کرنا چھڑ دیتا سی قرآن نے کیا سی نماز پڑھے کو نہیں سی پڑھدا قرآن نے کیا سی یتیم دا حق نہ کھائیے مار دا رہا ہے قرآن نے کیا بڑھے ماں باپ دی نافرمانی نہ کریے کردا رہا ہے قرآن نے کیا سودی کاروبار نہیں کرنا اے کردا رہا ہے قرآن نے کیا والدین دی عزت کری احترام کری اے والدین نو گالیاں دیندہ رہا ہے قرآن نے کیا میں اللہ دی ذات نہ شرک نہ کریے شرک کردہ رہا ہے قرآن نے کیا کسے دا حق نہ ماریے ماردہ رہا ہے یہ او لوگ نے جنہ دیاں آج شکلاں سوراں دیاں بن گئیاں نے یہ لوگ دنیا چ قرآن تے عمل نہیں سن کر دے قرآن دی گل نہیں سن من دے دوسرے نمبر دے ہوتے کچھ لوگ قبران دے وچوں اٹھن گے انہاں دیاں شکلاں باندراں دیاں بن جان گیا او لاہوریو ایک ایک گل ذہن دی تختی تے منقش کر کے لے جاؤ تے آج توبہ کر کے اس مرکز دے وچوں جائیں کہ آج توبہ دے گناہ نہیں کرنے اے جنہ دیاں شکلاں باندراں دیاں نے فرمایا محبوب جی انہاں دیاں شکلاں باندراں دیاں کیوں بن جان گیاں فرمایا اے دنیا چ چگلیاں کر دے سن تے جڑا چگل خور ہے او دی شکل قبر دے وچوں اٹھے گا باندر دی بن جائے گی باندر بھی شرارتی جانور ہوندا ہے تے جڑا چگل خور ہے اے بھی شرارتی ہے ادھر دی چگلی ادھر لاندا ہے ادھر دی چگلی دوسرے پاسے لاندا ہے اے دو مسلمان بھائیاں نو آپس وچ لڑاندا ہے اے چگل خور بندہ جڑا جگاں دے پیر فرماندے نے کئی کدی بھی جنت داخل نہیں ہوئے گا لا يدخل الجنت قطات او لوگو چگل خور بندے نو جنت نہیں جے لبنی چگل خوری تو تائب ہو جاؤ جڑا چگل خور بندہ ہے وہ اللہ دے ہاں بڑا برا ہے تے چگل خور بندہ قبر چو باہر آئے گا اے دی شکل باندر دی ہوئے گی آئیے ذرا میں آگے چلنا کئی ایسے لوگ ہون گے قبراں چو اٹھن گے تے انہاں دے منہاں چو جہنم دی اگ دے انگیارے پائے جان گے اللہ میری توبہ میری توبہ آمینہ دلال فرماندے میں آواز آئے گی انہاں دیاں منہاں چ جہنم دی اگ کیوں ڈالی جا رہی ہے اے لوگ دنیا چ یتیماں دا مال کھاندے سن ہو نہیں رہا پتیجے یتیم ہو گئے چاچا سارا کچھ ہی پتیجے اندر نہ پھگیا پانجے یتیم ہو گئے ماما سارا کچھ ہی کھا گیا تو یتیم دا مال کھانے اپنے پیر دے اندر جہنم دی آگ نو پڑھ رہے ہیں یتیم نہ پیار کریا کر آقا فرماندے نے یتیم دے سر تے پیار دیں گا نا
تیرے ہاتھ تلے جنہیں وال آن گے اونیاں نیکیاں میں تیرے نامہ اعمال چ درج کر دیا. سبحان سبحان. یتیم دی کفالت کرنا، یتیم دا نال پیار کرنا، یہ بڑا ہی اچھا اور سچا عمل. ریاض دے اندر ایک بندہ انہوں خواب چ ملیا، خواب آئی فلانے بندے نو عمرہ کرا ہوئے، او دا ٹیلی فون دسیا گیا سارا کچھ، تھوڑا جا واقعہ. انہیں کیا بھی اس بندے نو فون کیتا بھی تیرا نمبر ہے، خواب چ مینوں تیرا نمبر دیتا گیا بھی انہوں عمرہ کرا، تینوں میں عمرے دے. انہیں کہا میں کدی نماز نہیں پڑھی تو عمرے دی گل کرنا ہے. انہیں کہا نہیں بھئی میں تینوں نال کھڑنا ہے. 2-3 دن ہوئے خواب آ لے کے آ گیا مکے، عمرہ کیتا، واپسی جان لگے. وہ بندہ آتا میں 2 نفل نہ پڑھنا، بیت اللہ دے سیل چ انہیں 2 نفل نہیں تے، آخری سجدے چ گیا، روح پرواز کر دی، فوت ہو گیا. واپسی ریاض چ پہنچے، وہ دی بیوی نو پوچھدا ہے اللہ والی دسے دا کیڑا عمل سی؟ یہ نہیں اچھی موت، بیت اللہ دسے پھر نماز دی حالت، نماز دی حالت ہی نہیں سجدے دی حالت. بیوی آندی ہے مینوں ہور تے پتہ نہیں، اے نال گھر جڑا ساڈے گوان نے بچے یتیم نے تے جو اپنے بچیاں واسطے لیاوندا سی یہی اودے بچیاں واسطے لیاوندا سی، جو سانو کھان نو دیندا سی یہی اودے بچیاں نو کھان نو دیندا، جڑا کپڑا مینوں دیندا سی یہی اس بیوی نو دیندا سی. یتیم دی کفالت کرن دی وجہ تو اس بندے دی اخیر ویکھو کتنی چنگی. لیکن کچھ لوگ قبراں چ اٹھن گے انہاں دے منہاں چ جہنم دی اگ دے انگیارے پائے جان. کیوں؟ اے دنیا چ یتیماں دا مال کھاندے رہے. آقا فرماندے نے کئی بندے اٹھن گے اللہ اکبر کبیرہ، انہاں دیاں لتاں تاں تے سر ٹھاں، سر دے بل چل کے اللہ دی عدالت چ جان گے. صحابہ کہندے نے محبوب جی وہ سر دے بل چل لین گے؟ فرمایا جیڑا رب انہاں نو پیراں دے بل چلاندا رہیا ہے وہ سر دے بل بھی چلا لوے گا. محبوب جی انہاں دا عمل کی ہے کہ انہاں نو سر ٹھائیں تے لتاں تانے. فرمایا اے دنیا چ سود کھاندے رہے نے، اے میری امت دے سود خور نے، بینکاں کو قرضے لے کے کاروبار کرنے والوں، قرضے لے کے فیکٹریاں لگانے والوں، قسطاں تے گڈیاں لین والے، بینکاں کا کاروبار کرنے والا سن لو، ایس کتاب تے اتارن والے دی قسمیں جڑا بینک دے کولو قرض لے کے کاروبار کرتا ہے پوری زندگی اپنے بچیاں نو حرام کھواندا ہے. یہ گل میری نوٹ کر کے لے. جس کاروبار کی ابتدا سود کے پیسے تو ہے، جدی ابتدا ہی حرام ہے، پوری زندگی تو اپنے بچیاں نو سود دا پیسہ کھوا رہے ہیں، حرام کھوا رہے ہیں، حرام. یہ سودی قبراں چ اٹھن گے، لتاں تاں تے سر ٹھاں ہون گے. آقا فرماندے نے میں معراج دی رات آسمان تے گیا ہاں، وینا کیاں بڑا ایک موٹا بندہ بڑا ہی وڈا او دا ٹھڈ تو دے وچ سپ پہ چل دے نے. میں پوچھا جبریل کون ہے جدے پیٹ دے اندر سپ چلن دے نے؟ فرمایا تھوڑی امت دا سود خور ہے. تے جدو ایک قبرہ چو اٹھن گئی تا خطبتو الشیطان من المس، شیطان انہاں دی مت مار دوے گا جویں پاگل دیوانے قبرہ چو اٹھ دے رہے میں اٹھن گے انہاں دی مت وجی ہوئے گی. کچھ لوگ اپنیاں قبرہ چو باہر آن گے، اللہ اکبر کبیرہ، اللہ اللہ اللہ. میں ویکھیا کی ہے آقا فرماندے نے کئی بندے اپنیاں قبرہ چو باہر آن گے، اللہ اکبر کبیرہ، انہاں دے قد کیڑیاں کیڑیاں جدے ہون گے، نکے نکے قد، لوکی انہاں نو پیرا تھلے مسندے ہون گے جویں کیڑیاں چیوٹیاں نے. قبرہ چو باہر آن گے انہاں دے قد جڑے نے کیڑیاں دی منند ہون گے، لوکی اپنے پیراں دے تھلے رہون دین گے. آواز آئے گی یہ تیری امت دے متکبر انسان نے جڑے دنیا دی کبر کرتے. اچھا مال آ جائے نا
تیری اڈی زمین تے نہیں لگنی. گڈی چنگی آ جائے بھن نو بھن نہیں سمجھتا, بھرا نو بھرا نہیں سمجھتا. کوٹھی وڈی بنا لے یہ تم چ سڑیا آ جائے. ہائے ہائے اگر تکبر کی چادر پکڑی ہے تو رب ذوالجلال کا الکبر ردائی, لوگوں کبر میری چادر ہے. جڑا میری چادر کو اتارے گا وہ میدان محشر کی اس طرح ذلیل کرا کہ وہ وجود کیڑی دی بنند بنا دیا. لوکی اپنے پیروں تھلے روند روند کے جا کے کس چیز کا تکبر کر, مال دا, اولاد دا, بینک بیلنس دا, تیرا کچھ بھی نہیں. اے روح ہی روح ہے, جتنے سویلی چو دھواں نکل گیا تیرا کچھ بھی نہیں. کدھر تے کبر کر رہا ہے, کس چیز تے کبر کر رہے. میں تے ایسے ایسے بھی ویکھے رہے جنہ اپنے بدن نو کدی مٹی نہیں لگن دیتی, اج منا موئی مٹی تے تھلے پے. ایک ماں قبرستان چ رو رہی ہے, وہ آدھی ہے میں اپنے شیر پتر نو رو رہی ہوں. میں تے کئی شیر پے میں تو اپنے شیر کی گل کر رہی ہے. قبرستان کی نظر ماریا کرنا. انہاں دے وجود کیڑیاں دے برابر کیوں؟ انہاں دے ذہناں چ کبر دا پردہ بڑھیا. آئیے آمینہ دے لال فرماندے نے کئی بندے ایسے آؤں گے جنہ دے منہ دے اتے گوشت ہی نہیں ہوئے گا, بالکل ہڈ نظر آؤں. آواز آئے گی اے وہ لوگ نے جڑے ایویں ہی سوال کری جاندے سن, ایویں ہی منگی جاندے سن. کئیاں دی عادت نہیں میں بچی دا بیاہ کرنا دیو جی مینوں, میں بہن دا بیاہ کرنا ہی دیو جی مینوں. ایک کیڑی دنیا دی کتاب چ لکھیا کہ تو منگ کے اپنی بیٹی نوں دے دے. دنیا دی کسے کتاب چ لکھیا تے مینوں مخاشرہ بے جا منگ دے. ایک بندہ منگ دے پیا اے میری ماں مر گئی ہے کفن واسطے پیسے چاہیے, بعد پتہ کیتا ماں اودی زندہ ہے تے منگن دیا ماں نوں مار کے. میرے بھائی بے جا سوال کرنے چھڑ دیو. جدو قبراں چ اٹھنا چہریاں تے ماس نہیں ہوئے گا, گوشت نہیں ہوئے گا. تے مولانا فرماندے نے اللہ اللہ حق اللہ, حاجت ود سوال جو کر دے, حاجت ود سوال جو کر دے, پنن کسب بناول, گوشت گوشت دور ہوئے سب ہڈ نرئی دساول. آمینہ دے لال فرماندے نے کئی بندے ایسے ہون گے جنہ ستے زمینہ اپنے سر تے اٹھائیاں ہون گیاں تے قبران دے وچوں باہر ہون گے تے میدان محشر دی چودھری ایم پی اے ایم این اے لوکاں دی زمیناں تے قبضے کرنے والوں قیامت نوں 7 زمیناں تھلے تہ تک پوری زمین تے اطاعت رکھی جائے. آقا فرماندے نے بخاری دی روایت ہے 7 زمیناں دے 7 توق جہنم دی اگ دے بنا کے دے گلے چ لٹکا دیتے جاتے. اج او دے پلاٹ تے قبضہ, او دے پلاٹ تے قبضہ, او دی جائیداد تے قبضہ. جے کوئی بیوی بیوہ ہو گئی ہے او دے نال کوئی نہیں تا پنڈا تھاواں چاہی مار وگدی ہے, او دی زمین وال ہے. دنیا چ کسے دی زمین تے چودھری صاحب قبضہ کرنا سوکھ ہے, لیکن میدان محشر تے زمین اتے رکھ کے نا تے مالک لبدا پھرے گا. نجائز زمیناں تے قبضے اور بہناں دے حق مارنا بھی قبضے, بیٹی دا حق مارنا بھی قبضے. صرف وہی قبضے والے نہیں جڑے لوکاں دے پلاٹاں دے قبضے کر. یہ بھی کہاوت ہے جیڑا باپ اپنی بیٹیاں نو حصہ نہیں دیندا پاویں تہجد گزارے صوم و صلات دا پابند ہے تکبیر اولا نہ نماز پڑھدا ہے قیامت کا دن ہوئے گا یاد رکھ تیری تہجد تیرے کام نہیں آئے گا. اگر تو بھائی ہے
تو یاد رکھ بھن نو حصہ نہیں دے گا قیامت نو دینا پینا لیکن ادو انہیں لینا نہیں. یہ بھی کہاوت جڑا باپ پتراں دے نال ہی سارا کچھ لا چھڑدا دھیاں نو دیندا ہی نہیں یہ تو وڈا کہاوت کون ہے. میرے بھائی قبراں چوں کئیاں نے باہر آنا زمیناں ستے زمیناں اپنے کندھیاں تے رکھیاں ہون گیاں. اللہ اکبر کبیرہ جگاں دے پیر ایک قبضہ گروپ جنہیں نے دنیا سے اگے آقا فرماندے نے کئی بندے ایسے ہون گے جنہاں دا ایک پاسا ماریا ہوئے گا تے قبر چوں باہر آؤن گے. رب دیا محبوبہ ہے کون ہے فرمایا جنہاں بیویاں دوست تے عدل نہیں سی کرتا انصاف نہیں سی کرتا. ایک نو 2-4 کنال دی کوٹھی تے دوجی نو 5 مرلے دا گھر دی. ایک گل چرگے مرگے پکنے نے تے دوجی کر دال بھی اثر. ایک نو سوٹ جڑا 1 سونے لے کے دیندا ہے تے دوجی دا پتہ ہی کوئی نہیں. ایک بچیاں واسطے کائنات دی ہر نعمت ہے تے دوجے بچیاں دا احساس ہی کوئی نہیں. دوسری شادی کرنا اسلام کی جرم نہیں. رب نے مسنا سلاسا و ربا لیکن سب تو بڑا اس معاشرے دا المیہ ہے کہ ظالم دوجا نکاح کر کے پہلی بیوی نو طلاق دے دیں. پہلی بیوی در بدر کھچل ہو گئی کتے دوسری بیوی کھچل ہو رہی. یاد رکھ جس اولاد دے پیچھے لگ کے دوسری بیوی بچیاں نہ یا دوسری دے پیچھے لگ کے پہلے بیوی بچیاں دی حق تلفی کر رہے ہیں انہاں تینوں اللہ دی عدالت چوں چھڑا نہیں سکے. ایک مولوی صاحب سن انہاں دی 2 بیویاں نے گنے باہروں لے ہوئے تو انہاں کنڈا لایا کنڈا وہ گنے ادھے دے کر کے توڑ کے دعا نو دے دے تے نال آندے سن اللہ میں جنہیں جو گا ہے عدل کر چھڑا لیکن قیامت نو نہ پوچھا. آمینہ دے لال نے بھی فرمایا سی نا اللہ دل تے قبضہ محمد دا نہیں تیرے. اس دل دے اندر عائشہ دی محبت زیادہ ہے اللہ دے بارے قیامت نو پوچھی. اور میرے بھائیوں دوستو بزرگوں بیویاں دے درمیان عدل کیجئے نہیں تے قیامت دا دن ہوئے گا ایک پاسے فالج ہوئے گا فالج تے فالج والے بندے دا حال ویندے ہو کی ہوندا. کئی قبراں دے وچوں اٹھن گے انہاں دا ایک پاسا ماریا ہوئے گا تے کئی قبراں دے وچوں اٹھن گے انہاں دے منہاں تے تھکاں پیاں ہون گیاں. یہ کون نے جڑے بیت اللہ وال منہ کر کے تھک دے سکتے تھوک دے ہو کہ نہیں کدی احتیاط نہیں کی تھی جدھر نو مرضی منہ کر کے تھوک چھڑے. مدینے دے ایک امام نے مدینہ تو رسول دی گل سنا رہے پاکستان دی نہیں ایک گلی محلے دی مسجد دا امام آقا دا انہیں کعبے وال تھکیا نبی نے انہوں امامت دے مسلح تو ہٹا دیتا فرمایا تیرے دل چ بیت اللہ دا حیا نہیں اللہ دا حیا کیا. اس واسطے جڑا ارادہ جان بوجھ کے بیت اللہ وال منہ کر کے تھک دے او دے منہ تے قیامت نو تھکاں ہون گیاں. تے کچھ بندے ایسے ہون گے جڑے قبراں چوں باہر آؤن گے تے انہاں دیاں 2 زباناں ہون گیاں. کنیاں زباناں 2 زباناں ہون گیاں. انہاں دیاں ایک ہون نے ایک دگلے بندے نے دگلے جنوں ملدے نہ نے تیرے نال ہی. کئی بندیاں دی عادت ہوندی ہے نا سامنے چوری صاحب ہاں صاحب فلاں صاحب یہ صاحب وہ صاحب تے جدوں کنڈ پیچھے جانا ہے اے ورگا چول بندہ ہی کوئی نہیں. یہ دگلے بندے آؤن گے تے انہاں دیاں زباناں جہنم دی اگ دیاں ہون گیاں. پوری کائنات ویندی ہے پئی اللہ اے کون لوگ نے فرمایا دنیا چ دگلے نے جو شخص دگلا منہ تے ہور تے پیچھے ہور سناوے جو شخص
دو گلا منہ تے ہور تے پچھے ہور سناوے آتش دیاں دو جیباں مل سن تے منہ نو اگ جلاوے روز قیامت ستے زمینہ سر دے اتے چاوے جو زمین پرائی کھووے کوئی ایک اٹوی دباوے ایک اٹوی کسے بھی دبائی ہوئی وہ بھی اللہ کی تعالیٰ سے دے دھیان دینے ویچ نکاح جو دور نہ رکھے ویچ نکاح دور نہ رکھے عدل کرندہ نائی ادا پاسا ہووے ثابت ادا ثابت نائی گھوڑا ہن کے اونٹ اڑاوے بکری بیڑ مکاوے مالک تائیں پھر دل بیندہ تے لیلہ نام بلاوے کئی بندے ہوں گے جنہاں اونٹ موٹے دے رکھے ہوں گے کئی نے گھوڑے چکے ہوں گے آج جنہیں چور نے پاؤں دے پھر دے انہاں نے ایویں ہی ہونا ایک قیامت نو ہوں گے اللہ رسول ساڑی سفارش کرتے ہو آقا فرمان کے میں چوراں دی سفارش کروں ڈاکواں دی آئیے کئی بندے ایسے ہوں گے جنہاں کوٹھیاں سرتے چکیاں ہون گیاں تیری ہے کنے کنال کی کوٹھی 4 کنال کہ جنہی بڑی بنائے گا نا انہی سرتے چکی گئے کہ تینوں ضرورت تو زیادہ ہے نہیں سی تو ایویں بنا کے سڑتا رہے کوٹھیاں ایویں کوٹھی میری ہے اتھے بھی کوٹھی میری ہے ایک قیامت میں چک کے لے ہونیاں میں تے دوجی روایت لکھی ہے محدثین نے جڑا کہے دی کوٹھی تے قبضہ کردا وہ بھی سر تے چک کے لے آئے کئی کرایہ دار بڑھتے نے نا دکانہ مکانہ تو مڑ کے کرایہ دیندے نے کو مہینہ دو بعد چاہتے نے جاؤ عدالت ہی کچہری ہے جتھے ویلی کرانی ہے کرا لے ساڈے معاشرے چ ایسے بھی ہیں بلکہ اکثریت وہ ڈردا مکان کرایہ نہیں دیندا بھی کل نو ویلا کون کرائے دنیا چ کسے دا حق مارنا سوکھ ہے کئی بندے ایسے ہون گے جدو قبراں چوں باہر آؤن گے انہاں نو جہنم دے فرشتیاں نے اگ دیاں لگاماں پائیاں ہون گیاں آواز آئے گی وہ مولوی نے جڑے لوکاں نو اپنے کولوں ہی مسئلے کڑ کے دیندے سن ہے نا ایسے اپنے آپ ہی مفتی بڑے جنہوں الف دا نام کوکو نہیں ہوندا وہی مفتی علم اٹھ جائے علم واقع اٹھ علماء اہل حدیث نے اس دنیا کو گئے حنفیاں کا مولوی ایک بھی نہیں بنے کیونکہ فقہ حنفی دین نہیں جڑا دین ہے اور دنیا توڑتا جا رہا ہے ہدایا بتایا شرع بتایا کرنا ضروری یہ دین نہیں دین ہوئی ہے جڑا آمینہ دے لال نے مسجد نبوی چ روضہ تم میں ریاض الجنہ چ بیٹھ کے پڑھایا دین ہوئی ہے جڑا بیت اللہ چ بیٹھ کے پڑھایا دین ہوئی ہے جڑا آسمان تو جبریل لے کے محمد دے قلب اطہر تے نازل ہویا نزل علی محمد وهو الحق حق اور سچ ہوئی ہے جو آسمان تو جبریل لے کے ہویا اور وہ دین مکمل ہو گیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام اہل حدیثوں تھانو اہل حدیث ہونا تھوڑے علماء خطباء تھوڑے مدرسین باعثین منبر تے ہون مسلح تے ہون مدرس مدرسے جو ہون تدریس جو ہون اس وقت تک بات نہیں کر دے جب تک اس بات تے مدینے والے مصطفیٰ دی مور نہ ہوئے صرف دین ہوئی جو نبی نے زبان نبوت جو فرما دیتا ہے جبریل آپ کے قلب اطہر کے نازل ہو گیا جدوں دے آقا ٹر گئے جبریل دا ہونا ہی بند ہو گیا قیامت آ جائے گی آسمان تو جبریل نہیں آئے منو کہنے والے اما ایمن دی بات یاد نبی دے فوت ہون تو بعد ابو بکر عمر ایمن نو مل جائے
آقا ڈیڑھی جاتے سے آتے نظاری ماں سے رو گیا. ابو بکر فرمان لگے مرو نہیں کیوں ہے؟ فرمایا اس وجہ تو نہیں روندی کہ آقا دنیا تو چلے گئے، رو اس وجہ تو رہی ہیں جدت دا محمد چلا گیا جبریل بھی مدینے سے نہیں آیا. جبریل تو لوگوں اے مسلک اہل حدیث ہے، اے منہج اہل حدیث ہے، پوری کائنات دیاں باتاں ٹھکرا دیتیاں جان، محمد دی حدیث اور رب دے قرآن دا پرچم لہرا دیتا. لیکن دین اٹھ جائے گا، فقہ دین نہیں، کنز قدوری دین. اور بولو تو صحیح، کسی امام دی بات دین، کسی امام دا فتوہ امام دا قول دین نہیں، کسی مفتی دی بات دین. ہاں کسی امام مفتی پیر مرشد دی بات نو دین مننا گے او دے تے مور مدینے والے مصطفیٰ دی بات پھر دین منن واسطے. میرے بھائیو او مولوی جڑے دنیا نو گھر کر کے دی جیڑی نبی نے بات کہی نہیں وہ نبی والے موڑ دے رہے. آقا فرماتے ہیں مولوی اپنا جہنم چ ٹکانا سمجھے. انہاں نو فرشتہ نے اگ دیاں کڑیالاں پائیاں ہوئیاں، اگ دیاں لگاماں. یہ تیری امت دے جھوٹے مولوی. اللہ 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 تیرا لکھ لکھ وار. اس منبر تو اگر صدا بلند ہوندی ہے رب دے قرآن چو یا محمد دے فرمان چو. اللہ او زبان نہیں چاہی دی اس دن میں گونگا ہو جاواں جس دن میں تیرے محمد دی حدیث نو چھڑ کے کسی اور دی بات منو اس زبان دی لوڑ، منو اس جسم اور صحت دی لوڑ جڑی زبان رب دے قرآن چو نبی دے فرمان چو بات چاہے. اور میں کدی تنہائی چ بیٹھ کے رب اگے میں کہنا اللہ کسی نو کنز قدوری واسطے چل دے، کسی نو امام ابو حنیفہ دی فقاہت واسطے چل دے، امام ابو حنیفہ دی حفاظت کرنے واسطے، کسی نو فقہ دی حفاظت واسطے چل دے. مولویاں یا پوریاں زندگیاں لنگ گئیاں فقہ دی حفاظت حدیث دی تقلید. لیکن اللہ تیرا لکھ باری شکر ہے اہل حدیث نو چڑیا ہی محمد دی حدیث دی حفاظت کرنے واسطے چڑیا. جاؤ سارے مدارس جاؤ اس روئے زمین تے رب دے قرآن نبی دے فرمان دا اگر صحیح محافظ ہے صرف اہل حدیث، صرف اہل حدیث اور کوئی نہیں. میرے بھائیو قیامت نو کو جاؤں گے جڑے چک وڈ وڈ کے کھانے ہتھاں اے کون نے جنہاں قرآن نو چھڈیا حدیث نو چھڈیا. کچھ ہون گے دودھی جڑے دودھ چ پانی ملا دے. اللہ کہیں گے چل دودھ وکھرا کرنا پانی وکھرا کرنا، نہ پانی وکھرا ہونا نہ دودھ وکھرا. ایک بندہ آئے گا اللہ انہوں دو جو دین گے، رب کہیں گے نہ جوہاں نہیں گنڈ مار. اللہ ایک کون ہے؟ فرمایا نو دنیا چ خواباں نہیں سراؤندیاں ایویں لوکاں نو کہی جاندا سی مینوں اے وی خواب آیا مینوں نبی پاک خواب چ ملے نے. انہاں کہیا انتظام کر جہاز دا ٹکٹ بھی تو دینا ہے، رہن سہن دا ٹکٹ بھی تو دینا ہے. یہ اپنے کولوں ہی لوکاں دا مال بٹورن واسطے خواباں سناندا رہیا ہے. اللہ اینو دو جو دین گے، اللہ کہن گے جواں دیاں گنڈاں مار، اے گنڈ وجے گی نہیں، اے دی تاں جان چھٹے گی نہیں. تے کئی ایسے ہون گے جڑے قبراں چوں انے کر کے اٹھائے جان گے. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ. اللہ اکبر. تے اکھاں والے نے اللہ اکھاں کیوں سلب کیتیاں نہیں؟ فرمایا تسی دنیا چ میرے ذکر تو منہ پھیر لیا ہے، تسی نمازاں نہیں سو پڑھ دے، قرآن نہیں سو پڑھ دے، اج میں اکھاں دی بینائی نو سلب کر لیا ہے. یہ جنہیں بے نماز نے قبراں چوں انے کر کے اٹھائے. اس واسطے میرے بھائیو اللہ سانو قبر حشر دا فکر کرنے دی توفیق عطا فرمائے. انشاءاللہ اگلا جمعہ قبر تو اگے میدان محشر کہ میدان محشر چ کی ہونا ہے انشاءاللہ تعالی اس موضوع تے اگلا جمعہ ہوئے گا. پھر اس تو اگے سیرت ابراہیم انشاءاللہ شروع ہو جائے گی. اللہ تعالی عمل کی توفیق دے. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره
ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. سارے ساتھی مرکز نہ تعاون کرو. میں پچھلے جمعے دے اندر یہ بات کہی سی کہ آئندہ جمعہ انشاءاللہ میں اعلان کراں گا. شیڈول میرے سامنے آ گیا. 4500 بوری سیمنٹ چاہیے، 18 ٹرک بجری چاہیے، 40,000 اٹے، بجر موٹا جڑا ہے وہ 5 گڈیاں، ریت جڑی ہے وہ 12 گڈیاں، تے سریا 31 ٹن. 30 ٹن میں سن رہا سا لیکن 31 ٹن سریا ہے، جدے اندر 5 ٹن ساڈے ایک بزرگ نے انہاں دیتا ہے. انہاں کیا سی میرا نام نہیں لینا، اللہ انہاں بزرگاں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے. انہاں نے پہلے فون کر کے کہا جی 5 ٹن سریا انشاءاللہ میں لے کے دے. اس طرح 5 ٹن میرے انتہائی مخلص بھائی دوست حافظ شمون صاحب، اور 5 ٹن جناب میرے بھائی کیسر پٹی صاحب، جعفر پٹی صاحب، اللہ انہوں نے صحت عطا فرمائے. تو 15 ٹن سریا جڑا ہے نا، ایویں سمجھو کہ 16 ٹن جڑا ہے وہ ہو چکے ہیں. باقی ساڈا 15 ٹن سریا. تے جمعے دے اندر کیڑا بندہ ہے جڑا اٹھ کے اج جمعے چ پہل کرتا ہے 2 ٹن جڑا بھی ساتھی ہے، پورا ماشاءاللہ مجمع ہاؤس فل ہے. اٹھو کیڑا بندہ اٹھے گا؟ سریا ہی سب تو مہنگی ہے سریا. باقی سیمنٹ انشاءاللہ تعالی جڑا وہ ہو جائے گا. میں یہ بھی نہیں کہنا چاہتا جڑا ساتھی کو سیمنٹ دینا چاہتا ہے وہ سیمنٹ دے سکتا ہے، جڑا بجری دینا چاہتا ہے وہ بجری دے سکتا ہے. 4 ٹرک بجری جڑی ہے نا ایک دوست نے منی ہے، 4 وچوں کٹ دیو تے باقی 14 رہ جائے. تو بجری دی شکل سیمنٹ دی شکل ریت ایک ساتھی نے منی ہے، انہوں نے کہا جنی ریت لگے دی میں دیا تے باقی رہ گئی ہے اٹ تے بجر. یہ 2 بجری 3 سیمنٹ 4 سریا 5. ہن کیڑا بندہ ہے جڑا دینا چاہتا ہے میں انہیں توڑے سیمنٹ دینا یا بجری دینا اللہ دی رضا دی خاطر انشاءاللہ تعالی میں پر امید ہاں اللہ دی رحمت اور دی شفقت ہو کہ انشاءاللہ میرے مالک نے انشاءاللہ یہ مرکز بنانا ہے. ہاں جی 1 ٹن سریا ماشاءاللہ. چوری ارشد صاحب نے کہا 1 ٹن سریا وہ تو ہم پہلے منیا ہے، یہ تو ہم پہلو منیا سی. ہوں 50,000 کا ہوتا چوری صاحب داد نہ لاؤ. ہاں جی اور کہڑا ساتھی 17 ٹن ہو گیا سریا. 17 ٹن 1 ٹن ساڈے ایتھے بھائی مقصود صاحب آندے نے انہوں نے 1 لاکھ روپیہ دیتا ہے 1 ٹن کا. تو 1 ٹن چوری ارشد صاحب نے کیا 17 ٹن ہو گیا. اور سیمنٹ بجری کوئی نہیں، اللہ تھانو جزا دے گا. ایک قطرے قطرے نہ سمندر پڑتا ہے. میں کو تھانو یہ نہیں کہندا کہ تسی 100 توڑا سیمنٹ دیو 50 توڑے دیو 10 دی اگر گنجائش ہے 10 دیو، اگر 20 دی گنجائش ہے 20 دیو، اگر 30 دی گنجائش ہے 30 دیو. جنی ضرورت ہے اونا تسی اللہ دی راہ چ خرچ کر سکتے. بول دے یہ تسی دیو نہ دیو پھر بھی انشاءاللہ گھر بن جانا. لیکن ایک گل میری سن لو، نبی علیہ السلام دی حدیث ہے. یہ حدیث سنن تو بعد بھی اگر کوئی تعاون نہ کرو تو میں تھوڑیاں جیباں جو پیسے نہیں کڈانے پھر اللہ اس کو
آپ نے فرمایا سی ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھے، قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھن دے تینوں برابر دا ثواب ملتا رہے، تے جنہ تہ خانے دے اندر انشاءاللہ تعاون کرنا ہے نا بنیاد دے اندر توڑ تک جنی مسجد بننی انہوں نے برابر دا ثواب ملتا۔ اس حدیث کی روح اگوں تسا دینے نے نہیں دینے وہ تہاڈی مرضی، میں کوئی ضد نہیں کرنی کہ میں ضد کر رہی ہے کہ میں کھلو رہنا بھی تسی پیسے دیو گے میں پھر اتر 5 توڑے سیمنٹ لے ہوئی ہے۔ اب ویکھو بھائی آصف ہے بیچارہ مزدور آدمی 5000 روپیہ انہیں دیتا ہے۔ یہ ہن میں تھانوں حدیث وہ سنا چھڑی ہے کہ جدا فائدہ ہی فائدہ ہے۔ اج بنیاد کے اندر جدی چیز لگنی ہے نا انشاءاللہ تعالی میں لکھ دینا کہ اللہ انشاءاللہ توڑ تک ان سوال ماشاءاللہ۔ ہاں جی ہور ساتھی باہر تو بعض ساتھی ہوندے نے جڑے آندے نے جی اسی اے جمعے نہیں اگلے جمعے بعد چ منوں مل لین، کئی ساتھی ہوندے نے جڑے بعد چ ملدے انشاءاللہ تعالی اللہ نے یہ اللہ دا کام ہے رب نے پورا کرنا ہے۔ وہ ہے ایسا اللہ دا ولی کہ جڑا کہے 10 5 10 20 30 ہاں جی ساڑھے بھائی عبدالحفیظ صاحب نے انہاں دی والدہ محترمہ بیمار نے دعا کرو اللہ شفا عطا فرمائے۔ اس طرح ساڑھے بھائی شمون صاحب دے ایک بڑے گہرے دوست افتخار شاہ صاحب وہ فوت ہو گئے جنہاں دا پچھلے جمعے میں جنازہ بھی پڑھایا سی، اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے۔ حافظ شمون صاحب دے والدین دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے۔ اس طرح اور بھی جنہ دوستان دے والدین دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما، جنہ دے والدین بیمار نے اللہ شفاواں عطا فرما۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا، جنہیں دوست احباب بزرگ بچے ماما بہنہ آئیاں اللہ سب دانا قبول فرما۔ ٹائم نہ تشریف لیا کرو مہربانی، میں انتظار ہی کرتا رہنا آخر دے اتے جا کے باہر دا ہاؤس فل ہویا ہے، اس طرح نہیں کرنا چاہیے۔ جمعہ تے آلریڈی پڑھنا ہی، لیکن جڑا ٹائم نہ آ جائے پتہ لگتا ہے مولوی صاحب نے گل کتوں شروع کی ہے کتنے ختم کی تھی، تو اس واسطے سارے ساتھیاں دوستاں کے میں اپیل کرانگا کہ سارے ساتھی جنہوں ٹائم نہ تشریف لیا۔ اس طرح بھئی میں تھوڑے کے اعلان کر چھڑے ہیں، میں کوئی تکاشائی نہیں کرنی، سارے کام پورے کرنے والا عرش تے بیٹھا ہے۔